والله يدعو إلى دار السلام ويهدي من حنظلہ رضی اللہ تعالی نبی علیہ السلام دا صحابی ہے، شادی ہو گئی ہے، رات گھر دے اندر گزار دینے پہ تے ادھروں میرے پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتا، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آؤ نہ تیاریاں کر کے میدان جنگ اندر جانا ہے، جہاد کرنا ہے، کفار دا مقابلہ کرنا ہے۔ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ شادی دے ابتدائی ایام گزر دینے پہ نبی علیہ السلام دا جدوں پیغام سنیا، آواز سنی تے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ سستی دا مظاہرہ نہیں کر دے، جی سن لے ہے ٹھیک ہے چلے جاواں گے، اے نہیں آکھیا سن لے ہے چلے جاواں گے، نا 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 نا۔ پتہ نہیں انہاں دی بیوی نے سنے ہیں کہ نہیں سنے ہیں نبی دی آواز نو، حضرت حنظلہ دی کنی آواز پئی، فوراً ہی کھڑے ہوئے نے تے جناب سازو سامان چکے ہے تے میدان مقتل وال تر پیندے نے۔ کار بار چھڑیا بیوی نو چھوڑیا تے جناب فوراً ہی تر پہ میدان مقتل وال چل دیاں میدان اندر پہنچے، کفار دا مقابلہ شروع ہو گیا ہے، وقت گزریا، حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو جاندے نے، دنیا تو چلے جاندے نے۔ تے جدو انہاں دی گھر والی نو پتہ چلیا کہ میرا خامد حنظلہ شہید ہو گیا ہے تے انہاں دی اہلیہ محترمہ کروں چل دیاں نے کہ اے بات جڑی میں ہن نبی پاک علیہ السلام نو خبر دینا چاہنی ہے نا، اس بات دا پتہ نبی پاک علیہ السلام نو کوئی نہیں، میں نو پتہ ہے تے میں ضرور دسنا چاہنی ہاں۔ اے جناب سوچ کے تے تر پیندی ہے، چل دیاں جدوں میدان دے قریب پہنچی نا، انج نبی علیہ السلام دے صحابہ کھڑے نے، نبی دے جان نثار کچھ بیٹھے تے کھڑے نے، ویکھیا کہ عورت بی بی آ رہی ہے، صحابہ اکرام دے قریب آ کے گل کر دیئے، سلام دے بعد صحابہ دے نے کون ہے بی بی، ذرا اپنا تعارف تے کروانا، ذرا اپنے متعلق دستے سے کون تھے کنوں ملنا چاہنی ہے۔ اللہ اے بی بی گل کر دی، اللہ والے ہو اے پیغمبر دے صحابہ تے یارو گل سنو، میں کسے دوسرے تیسرے نہیں ملنا چاہندی، میں آمنہ دے لال نو ملنا چاہنی ہاں، میں اپنے رہبر نو رہنما نو ملنا چاہنی ہاں۔ نبی علیہ السلام کہتے نے تے صحابہ دے نے بی بی گل کی ہے، تو سانو دس دے اسی آقا علیہ السلام نو شیئر کر دیاں گے، ساڑھے نال گل کرنا۔ بی بی آندی ہے نہیں تو آنو نہیں گل کرنی، میں ڈریکٹ آمنہ دے لال علیہ السلام نو گل کرنا چاہنی ہاں۔ گل لی کچھ انج دی ہے جڑی ڈریکٹ نبی علیہ السلام نو کرنی ہے، انج صحابہ گہنے آقا سونے باہر ایک عورت آئی ہے، بی بی آ گئی ہے، او تو آنو ملنا چاہندی ہے، تو آڈے نال گل کرنا چاہندی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اجازت دے دیو، انہوں بلاؤ میرے کول کی کہنا چاہندی ہے۔ انج خیمے دے قریب آئی، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں بی بی کیویں آنا ہویا، کتھوں آئی ہیں تے کدے تیرے جناب رشتہ داری کدے نالے۔ اے بی بی رو پئی، اکھاں چو آنسو آ گئے تے بول کے آندی ہے پیارے محمد صلی اللہ علیہ وسلم، آقا سونیاں تو اڈا جان نثار، تو اڈا تابعدار، تو اڈا فرما بردار حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ، اے تو اڈا صحابی ہے تے میرا خامند ہے۔ آئے سونیاں آجے ابتدا سی شادی دی، ایام ابتدائی گزر دے سن پہ، آقا سونیاں تو اڈا حکم من کے، تو اڈا آرڈر من کے، حنظلہ اسے ٹیمی میدان
میدان مقتل اندر آ گئے نے۔ بی بی کہنا کی چاہنی ہے میرے صحابہ نے تے تابعداریاں کرنیاں ہی کرنیاں نے، انہاں نے دنیا دے کماں کاجاں نو ترجیح نہیں دیتی، انہاں ترجیح دیتی ہے قرآن نو ترجیح، انہاں ترجیح دیتی ہے تے میں محمد علیہ السلام دے فرمان نو ترجیح دیتی ہے۔ اے بی بی تو دس کہنا کی چاہنی ہے؟ اس بی بی دیاں اکھاں چو آنسو تے فرمان دیاں نے آقا سونے گل ذرا دھیان نال سنے جے، میں کوئی جاہلیت والے تے کام نہیں کرنے، بلکہ جڑی میری ڈیوٹی ہے میں اپنی ذمہ داری سمجھیے کہ اے خبر ضرور مدینے پاک علیہ السلام دی سرکار نو دینا چاہنی ہیں۔ آقا سونے گل وے کہ جدو تسی آرڈر فرمایا سی حنزلہ اسی طرح ہی سامان چوکے تے میدان اندر آ گئے سن۔ آقا جی اونا غسل نہیں سی کیتا، اونا تے غسل ضروری سی، اونا تے غسل واجب سی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو سنے آنا آقا دیاں آنکھاں چو خوشی نال آنسو آ گئے نے۔ میرے پیغمبر نو اے تے پتہ ہے کہ میرا حنزلہ دنیا تے نہیں رہا، اے تے پتہ ہے کہ جام شہادت نوش کر گئے نے۔ وے بی بی دس دیے پئی حضرت حنزلہ تے غسل ضروری سی، غسل واجب سی۔ میرے پاک پیغمبر علیہ السلام تھوڑی دیر خاموش ہوئے تے نال میرے آقا تبسم فرمایا، اے بی بی حنزلہ دی بیوی زوجہ محترمہ گل سن لینا، تو خبر دیتی اپنی ڈیوٹی جناب پوری کر دیتی ہے، لیکن گل سن لے میرے حنزلہ نے میرے حکم نو منے آئے، میرے تابعداری کیتی ہے، انہیں دنیا دے کام کاج نو ترجیح نہیں دیتی، میرے فرمان نو مقدم رکھے ہے، میرے آرڈر نو مقدم رکھے ہے، میرے حکم نو مقدم رکھے ہے۔ اللہ نے عظمت دے دیتی ہے، اللہ نے انہوں شان عطا کر دیتی ہے۔ تو غسل دی گل کیتی ہے، میں ویکھے آسمانہ تو نوری فرشتے آ کے میرے حنزلہ نو غسل دے کے گئے نے۔ میری تابعداری دی وجہ تو اللہ نے اینا مقام دے دیتا۔ انج حنزلہ دی لاش تلاش کر کے نا میرے پاک پیغمبر علیہ السلام نو دسے آگیا سونے اے حنزلہ دی لاش پئی ہے۔ آقا علیہ السلام نے انج نا سرانے بیٹھ کے سر والے پاسے بیٹھ کے میرے پیغمبر انج حضرت حنزلہ دے سر تے جناب ہاتھ پھیر دینے تے نال فرما دینے بی بی آویکنا میرے حنزلہ دے وال گلے نے، رب دے فرشتے آن کے غسل دے کے گئے نے۔ سونیاں عظمتاں ایویں نہیں ملیا کر دیاں، عظمت تے نبی دی تابعداری دے اندر عظمت، عزت تے نبی دی تابعداری دے اندر، شان تے قرآن و سنت دی اتباع دے اندر شان ہے۔ وقار چاندے ہو تے قرآن و سنت نو اپنائیے، قرآن و سنت دی تابعداری کر لیجئے، اللہ دنیا چ میں عزت تے وقار دے وے گا، کل قیامت نو بھی اللہ ذوالجلال جنت عطا کر کے نبیان دا ساتھ عطا کرے گا، نیک لوگاں دا ساتھ عطا فرما دے وے گا۔ دنیا تے جناب بندہ چاہندہ ہے کہ ایم پی اے دا ساتھ مل گیا ہے، ایم این اے دوست بن گیا، یار بن گیا، بڑا چودھری ہے، اے فلانا یار ہے تے بیلی ہے، بڑا خوش ہوندہ ہے۔ یارو اونا دی قسمت تے مقدر دے کیا کہنے کہ جنہ دنیا تے رہ کے قرآن و سنت دے مطابق زندگی گزار لئی، اللہ قیامت نو ایک نبی نہیں سارے نبیان دا ساتھ عطا کر کے رب جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔ دعا ہے اللہ سانو اتباع دین اپنان دی توفیق نصیب فرمائے، قرآن و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔